ہاں جی، تے welcome back حسن لائف ٹی وی تے۔ امید کردا کہ تسی ٹھیک ہووو گے۔ اج دا ولاگ کرنے آں سٹارٹ، ودھیا گھینٹ تے فریش جیہا۔ اج اللہ خیر رکھیں، اللہ دا ناں لے کے کیتی اے سیر سٹارٹ، واک سٹارٹ کیتی اے۔ تے اج انشاءاللہ اللہ خیر رکھیں، صحت تندرستی دتی تے انشاءاللہ تعالیٰ نا کوئی 9ویں، 10ویں یا 11ویں مہینے تیکر سیر جیہڑی اے نا، اوہ ساڈی کنٹینیو روے گی۔ جنے وی ویر متر نویں آئے نیں، پہلی واری آئے نیں اس چینل تے، اوہناں اگے ریکویسٹ اے کہ چینل نوں سبسکرائب کرو تے جے تسی فیس بک تے ویکھن ڈئے او تے شیئر ضرور کرو۔ تے اج دا گھینٹ تے فریش جیہا ودھیا جیہا ولاگ کرنے آں سٹارٹ۔ اج the totally vlog جیہڑا نا، اوہ سیر تے ہی ہوئے گا۔ تے بس فیر کرنے آں ولاگ سٹارٹ۔ راتیں مٹھی جیہی ہوا وگدی رہی اے، جیہدی وجہ توں نا ککر پیا وے۔ آہ ویکھ سکدے ہونے چٹے چٹے، ایہہ سارا دا سارا ککر پیا وے۔ حالانکہ سورج نکلن ڈیا وے، پر ککر جیہڑا نا اوہ کافی زیادہ پیا وے، جیہدے کر کے ہتھ ٹھردے پئے نیں کافی زیادہ، پیراں دیاں انگلیاں ٹھردیاں پئیاں نیں بوٹ پان دے باوجود وی۔ تے چیک کرو، سارا دا سارا ککر کنک دے اتے تے ایدھر سٹالے دے اتے سارا دا سارا ککر جیہڑا اوہ کیویں پیا وے، جمیا وے، پوری دی پوری چادر پئی اے جی۔ لو جی، سیر کردیاں سانوں جوائن کر چکے نیں حافظ مبشر صاحب تے شلوار قمیض دے وچ ہی جیہڑا نا اوہ آ گئے نیں، اللہ خیر رکھیں، سیر کرن۔ تے تہانوں ہن چیک کروانے آں اپنے نہر دے پانی دے نال ذرا نا، پانی بہت ہی زیادہ ٹھنڈا وے۔ گرمیاں دے وچ وی جے تسی پیر رکھو گے نا، اوہ تقریباً کوئی 1 منٹ تسی پیر نہیں وچ رکھ سکدے، اینا کو ٹھنڈا پانی اے۔ تے تسی امیجن کرو کہ سردیاں دے وچ کی حال ہوندا ہووے گا۔ تے چیک کرو، نہر کافی زیادہ گھٹ گئی اے۔ ایہہ پہلاں نہر ایتھوں تک سی تے ہن ویکھو، ایہہ پورا دا پورا ایریا جیہڑا نا، اوہ ویہلا ہو گیا وے پانی دی وجہ توں۔ تے پانی گھٹن دی وجہ توں تہانوں پانی چیک کروائیے۔ پانی بہت ہی زیادہ ٹھنڈا وے۔ تے ایہہ جنا وی پانی اے، سارا بدلاں دا پانی اے۔ تے جدوں گرمی دے وچ نہر چلدی اے نا، اوہ سارا دا سارا پانی جیہڑا نا، اوہ برف دی وجہ توں جیہڑی پانی کھڑدا اے نا، اوہ ہوندا وے۔ تے اوہ ایہدے نالوں وی ٹھنڈا ہوندا وے۔ حالانکہ سردیاں نیں، پر اونا ٹھنڈا پانی نہیں ہے جنا گرمیاں چ ٹھنڈا ہوندا وے۔ سورج وی اللہ خیر رکھیں، اکھ کڈھ لئی اے، چیک کرو۔ تے ہن جنی وی ایہہ تریل پئی اے، ایہہ جنا وی ککر وغیرہ پیا وے، ایہہ صرف ایویں ای چند کو گھنٹیاں دی کھیڈ اے، چند کو منٹاں دی کھیڈ اے تے ایہنے مک مک جانا اے۔ ڈیٹ اے اوہ وے 12 فروری، تے 12 فروری توں سٹارٹ ہوندی اے سیر، کیونکہ پہلاں ٹھنڈ کافی زیادہ ہوندی اے تے آلموسٹ کوئی 11ویں مہینے تیکر انج ای چلدی اے، کیونکہ ٹھنڈ نہیں ہوندی۔ ٹھنڈ دے وچ ایہناں جگہ تے سیر کرنی کافی زیادہ مشکل ہوندی اے، کیونکہ ٹھنڈ کافی زیادہ ہوندی اے تے جیہدے کر کے نہیں ہمت پیندی بسترے توں اٹھن دی۔ نماز وی پڑھ کے تے جیہڑا نا اوہ موسٹلی لیفاں چ ای وڑ جائیدا اے۔ ایہناں دناں دے وچ جیہڑا نا اوہ صحیح سیر کرن دا مزہ ہوندا اے تے موسٹلی بہتا جیہڑا سواد کسے نے سیر دا لینا نا تے اوہ گرمیاں دے مہینے دے وچ ای، کیونکہ گرمیاں دے مہینے دے وچ کھل ڈل کے پسینہ ہوندا اے، موسم کھلا ڈلا ہوندا وے تے چس کافی زیادہ ہوندی اے نہر دی پٹڑی دے اتے بھجن نسن دی۔ چیک کرو، ساڈے جنے وی نیں نا کوئی اپنا سیر کرن والے بندے بُندے جیہڑے سیر نوں پسند کردے نیں، اوہ موسٹلی ایہناں دناں دے وچ ای اپنی سیر سٹارٹ کردے نیں فروری دے وچ۔ اک تے موسم کافی زیادہ گھٹ جاندا وے ٹھنڈ، تے جیہدے کر کے کافی زیادہ جیہڑے ویر وُور نیں، اوہ ایہناں دناں دے وچ اپنی سیر سٹارٹ کردے نیں تے اگوں 11ویں، 12ویں مہینے تیکر سیر کنٹینیو رکھدے نیں تے 2 مہینے کافی زیادہ دھند ہوندی اے، جیہدے کر کے اوہ اپنی سیر کنٹینیو نہیں رکھ پاندے۔ اونج کچھ ایسے جیالے وی ہے نیں ساڈے پنڈ دے، جیہڑے کہ دھند ہووے، بدل ہووے، کسے قسم دا کوئی وی پرابلم ہووے، اوہ سیر ضرور کرن جاندے نیں، کیونکہ سیر دا نشہ بڑا چنگا وے، جیہنوں لگ گیا وے اوہ ہیلدی اے۔ نہر دے آسے پاسے جیہڑا نا اوہ ایہہ ایس قسم دے مورچے بنے نیں، چیک کرو۔ ایہہ مورچے کیس پرپز واسطے بنے نیں، ایہہ سانوں نہیں پتہ اے، پتہ نہیں کس پرپز واسطے بنے نیں۔ بہرحال ایہہ مورچے نیں ایہہ سارے، ایہہ چیک کرو۔ تے ایہہ ایدھرلی سائیڈ تے اک پنڈ اے جیہنوں آہندے نیں کوٹ چودہ۔ تے ایہہ جیہڑا نا اوہ پنڈ اے، ایس سائیڈ تے ساڈا پنڈ اے، ایدھر کالا گھومنا۔ تے ایہہ نہر، تے ایہہ اپنا حافظ مبشر صاحب نیں۔ تے اللہ کیتا سیر ہون ڈئی اے، نس بھج لیا وے۔ تے میں بہہ کے ریسٹ وی تھوڑی جنی کر لئی اے۔ تے ککر جیہڑا نا اوہ ہجے وی کنا زیادہ چمکن ڈیا وے اتے چٹے جیہے رنگ دا۔ تے سورج پوری اپنی آب و تاب دے وچ جیہڑا نا اوہ نکلنا سٹارٹ ہو گیا وے۔ تے چیک کرو، بس نظارہ چیک کرو۔ گرمیاں جدوں سٹارٹ ہو جانیاں نیں نا، اودوں ایہہ جگہ ساری کافی زیادہ رونق آلی ہو جانی اے۔ اوتلوں اوہ حصہ تے پرلا پاسا جیہڑا اے، اوہ کافی زیادہ جیہڑا نا اوہ رونق آلا ایریا ہو جانا وے۔ اوہدا ریزن ایہہ وے کہ گرمیاں دے وچ کافی زیادہ جیہڑے اپنا تربوز وغیرہ نیں، دوانے جیہڑے نیں، اوہ کافی زیادہ ایس سائیڈ تے وی تے ایدھر اپنی سائیڈ تے وی کافی زیادہ جیہڑے دوانے نیں اوہ لگدے نیں۔ ایدھر پانی دے وچ رکھ کے کافی زیادہ ٹھنڈے، پورے نیچرل طریقے نال ٹھنڈے کیتے جاندے نیں تے اپنا کھادے جاندے نیں۔ خیر رکھی، سورج جیہڑا نا اوہ پوری اپنی آب و تاب دے وچ جیہڑا نا اوہ چمکن ڈیا پیا، چیک کرو۔ تے آلموسٹ ساڈی جیہڑی سیر اے اوہ وی کمپلیٹ ہو چکی اے۔ پہلا دن سی تے ایسے لئی آہستہ آہستہ جیہڑا نا اوہ سٹارٹ کیتا وے۔ تے جے تے بدل پے جاندا، فرائیڈے نوں اوہناں نوں دسیا سی کافی زیادہ بدل اے، تے بدل نہیں پیا اے۔ اج سنڈے وے تے اپنا سٹارٹ کیتی اے سیر۔ تے جیہڑا ڈے وے اج اوہ وے سنڈے، تے فرسٹ ڈے وے اپنی سیر دا، اپنی واک دا۔ تے انشاءاللہ امید کراں گے کہ ایہہ جیہڑی سیر اے ایہہ کنٹینیو روے تے اپنا سیر کردے رہیے تے فٹ رہیے۔ تے ایہہ سی اج دا ولاگ۔ امید کراں گا کہ اج دا ولاگ تہانوں پسند آیا ہوئے گا۔ ولاگ پسند آیا تے تہانوں پتہ کی کرنا اے، لال کلر دا بٹن اے، سبسکرائب کرو اوہنوں تے بیل دے آئیکن نوں ضرور پریس کریو، تاں کہ جدوں وی آپاں ویڈیو لے کے آئیے تہاڈے لئی، اوہ تہانوں ایزیلی لبھ سکے، پہنچ سکے۔ تے ایسے لئی سبسکرائب دے نال جیہڑا بیل دا آئیکن اے اوہ پریس کرنا لازمی اے۔ تے جے تسی فیس بک تے ویکھن ڈئے او تے اپنی I D تے، اپنے پیج تے، اپنی پروفائل تے شیئر ضرور کریو۔ تے کمنٹ باکس دے وچ ضرور دسیو کہ تہانوں ولاگ کیویں دا لگا سی۔ تے امید کراں گا کہ سبسکرائب کر لیا ہونا تسی۔ تے ملنے آں تہانوں انشاءاللہ نیکسٹ ولاگ تے۔ رب راکھا۔